السلام علیکم ناظرین، میں ساجد مٹھا پوریا تے تسیں دیکھ رہے او سجاد جانی آفیشل۔ ناظرین، تہاڈے بھرا دے سٹ لگی آ، تہاڈے بھرا کولوں ہلیا نہیں سی جان ڈیا۔ میں گھر لمے پیا سیگا، اس دے باوجود میں سوچیا، میں کہیا نہیں، روڈ شو ضرور کرنا وا، یاراں دوستاں دے نال گپ شپ ضرور کرنی اے۔ تے میرا ساتھ دے گا اج میرا ویر، میرا بھرا، میرا جگر حسنین ہانی۔ حسنین! لے جی ناظرین، کیمرے دے سامنے میرا ادب کردا وا۔ اس توں بعد اگر تسیں دیکھو نا بیک کیمرہ، جیہڑا میرے نال ایہہ چیزاں کردا نا، تسیں دیکھیا ہونا اکثر ویڈیو دے وچ، جو ایہہ میری لاہ پاہ کردا، کوئی وی نہیں کردا۔ حسنین بھائی۔ جی بڑے بھائی۔ کریکٹر گھیر گھیر میرے بھائی لئی آ ایتھے ای۔ انٹرویو لئی؟ ہاں جی۔ چلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، کی حال چال آ؟ ٹھیک ٹھاک، شکر اللہ کا۔ تے آہ رومال کاہتوں بنھیا، مطلب نصیر پھٹی اے تیری؟ نہیں یار۔ رومال لاہ ذرا تھلے۔ خدا دیا بندیا، وی تینوں وی فیشن دی لوڑ آ۔ او میں کہیا کتے ہیرو کہو گے مینوں۔ تیرا پودینے دی گٹی جیڈا منہ آ ٹوٹل۔ کیچر توں کداں لایا، دیکھ تے سہی۔ اچھا نہیں لگ رہیا؟ ہن بالکل وی نہیں اچھا لگ رہیا۔ اچھا، مینوں اک گل دا، سوال دا جواب، کوئی سوال کرنا، اوہدا جواب دینا توں مینوں۔ نام نہیں پچھیا تسیں میرا۔ تیرا نام میں کاہتوں پچھاں؟ توں کھلنائک چ کم کیتا؟ یار، پچھنا چاہیدا سی نا۔ او نہیں، توں چھڈ دے، رہن دے، میں شناختی کارڈ بنوا کے میں تیرا نام پچھاں؟ چھڈ دے۔ ہاں، توں سمپل جیہا مینوں سوال دا جواب دے تے چھٹی کر توں تے لے۔ کی ہویا؟ او بس کر تے، باہواں کھول توں۔ جی، جی۔ مینوں سوال دا جواب دے اک دا بس کہ 5 مرلے دی روڑی آ۔ سوال پورا سننا وا، فیر توں میرے نال کوئی گل کرنی آ، فیر جواب دینا۔ ٹھیک۔ ایں نہیں کرنا، اچھا۔ اوکے۔ 5 مرلے دا پلاٹ آ۔ میرا؟ تیرا ای لا لا توں۔ ٹھیک۔ 5 مرلے دا پلاٹ آ، اوہدے وچ پورے محلے دا کوڑا اکٹھا ہوندا تے اوہدے وچوں توں 1 گھنٹے دے وچ کنے جوس دے ڈبے کڈھ لیں گا؟ پلاٹ کتھے آ؟ پلاٹ تینوں میں بحریہ ٹاؤن چ لے دیاں؟ نہیں تے پلاٹ وی دسو نا، اس حساب نال فیر ویکھاں گا میں۔ پلاٹ ایڈن ویلی چ آ، کارنر دا وا، دوواں سائیڈاں توں سڑک لگدی اے اوہنوں، بڑا سوہنا وا نکر تے۔ 100 کڈھ لاں گا۔ 100 کی کڈھیں گا؟ ہاں، او نہیں نہیں، 100 جوس کڈھ لاں گا۔ دوسرا سوال میں تیرے کرن لگا، تیری مائنڈ میموری چیک کرن لگا، توں اوہدا جواب دے دیندا کہ نہیں۔ کرنا سوال دوسرا۔ میں بریلینٹ ہاں کہ نہیں؟ ہاں۔ اوکے۔ 150 فٹ لمبی گلی آ تے اوہدے وچ اینا اینا پانی کھڑا گندا۔ اچھا۔ گندا پانی، وچ کوڑا وا، وچ شاپر آ، وچ گھراں دے واش روم دا پانی وی آ، وچ سارا نظام جو لوک کردے اوہ وی آ۔ ایتھے تک آ۔ توں 1 گھنٹے دے وچ کن نک پھڑ کے کنیاں چُبھیاں لا لیں گا وچ؟ جا۔ نہیں، میرا ساہ بند ہو جانا۔ نہیں ہوئے گا، اک واری شروع تاں کر نا۔ چُبھیاں لانیاں؟ ہاں۔ شاپر کڈھنے؟ نہیں، توں وچ رہنا وا۔ نہیں، ایہہ کم نہیں ہو سکدا۔ تسیں کیتا ایداں؟ یار، میں تے یار کیتا، تاں میں تینوں دسن ڈیا وا۔ بڑا سوکھا جواب آ، توں بڑا سوکھا جیہا حل وا، توں کر کے تسیں مینوں وکھاؤ، جتھے کیتا نا وکھاؤ، فیر میں وی تہانوں دساں۔ تینوں میں اک دساں تیرا کی بندا وا۔ بھائی نے مینوں کہیا سی پیسے لبھنے انٹرویو توں۔ اوئے شاباش ہوندی آ، انعام ہوندا وا، توں جواب تے دے صحیح طرح۔ تسیں ہن کہیا کی لبھنا، مینوں پیسے لبھن گے ہن؟ او حسنین، او لے جا اینوں اوئے۔ ایہہ ہن نا تسیں مینوں غصہ چڑھا رہے۔ حسنین، جتی پوا دی بھائی دی، ٹورا پوا۔ جاؤ جی، خیر ہووے تہاڈی۔ اک منٹ، اک منٹ۔ جتھوں لے کے سی اوتھے چھڈ کے آ۔ اوئے یار، کداں دا اینکر آ تہاڈا یار؟ کداں دا؟ کداں دا الٹے الٹے سوال کر رہیا مینوں۔ اینوں لے جا یار، دماغ خراب کر دیا۔ کتھوں آ بھائی یار، جا گھیر کے لیا۔ آئے تے اللہ ای خیر کرے، پتہ نہیں کی نصیب ای ماڑے نکلے آ۔ کوئی ساڈے سٹن نوں پھردا، کوئی ساڈے کول کھان نوں پھردا وا۔ بھائی نے ارے آؤ۔ صحیح نہیں اوہنے جواب۔ تینوں پتہ وا بھائی نے کنا بولنا، کڈے بتاڑ بتاڑ چ بندے پھڑ کے لیاؤن ڈیا وا توں۔ اوہ ہور گھیر۔ میں تاں تینوں چنڈاں توں بچاؤن لئی لیایا بتاڑے۔ نہیں، نظر آیا، توں مینوں ہر پاسیوں چنڈاں توں بچاؤنا وا۔ اچھا، فیر توں اپنا کوئی یار نواں لبھ لا فیر۔ توں دیکھ نا کوئی ایتھے کوئی ہے کوئی بندہ، دیکھ۔ ہیگے آ۔ چل لبھ کے لیا فٹافٹ۔ چلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ بھائی جان، کی نام تہاڈا؟ ابراہیم فیصل آبادی۔ تہاڈا نام ذرا ٹھہر کے پچھدا۔ بھائی جان، ویری سمپل۔ میں بڑا تھکیا واں، میرے سٹ وی لگی اے، مینوں تنگ نہ کریو، تہاڈی مہربانی۔ اگے جیہڑے بندے آئے، مینوں تنگ کر کے گئے آ۔ اچھا، کس حساب دا تنگ نہیں کرنا تہانوں؟ یار، یعنی کہ ستاؤنا نہیں، کھپاؤنا نہیں، جیہڑا نہیں ستاؤنا میں تینوں، توں میری بھوا دا منڈا، میں تینوں کیوں ستاؤنا؟ جگتاں بعد چ کریو، پہلے میں جیہڑا سوال کراں، اوہدا مینوں جواب دیو۔ جواب تہانوں تاں ہی دواں گے، تسیں سوال تے پچھو۔ سوال اے کہ تہاڈے کے دیکھو جی، تسیں اک پنڈ دے چودھری او، تہاڈا پنڈ دے وچ بڑا رعب آ۔ اچھا۔ بڑا دبدبا وا۔ تے اوس پنڈ دا جیہڑا ماڑا کمی آ نا تہانوں۔ مطلب تیرے ورگا؟ میرے ورگا ای لا لا۔ اچھا، اچھا۔ چلو میں ای لا لاں ماڑا کمی میں۔ اچھا۔ تیرے میں اک چپیڑ ماراں۔ ہاں۔ تے توں 1 گھنٹے دے وچ کنیاں چنڈاں کھائیں گا یا 1 منٹ چ کنیاں چنڈاں کھائیں گا؟ مطلب توں میرے چپیڑ مارنی تے میں کھانی؟ میں نئیں مارنی، فار ایگزامپل مثال دے رہیا۔ آہ سر تے کی کھمبی جیہی لائی، ایہنوں لاہ ذرا، کی کرنا اے؟ ایہنوں ہیڈ کہندے آ۔ ہاں جی۔ جوآں نوں دم دتا۔ چلو۔ کھا کے جانا فیر، ہیں، جدوں کھول دے داں۔ بھائی، ایہہ سوال دا جواب دیو یار، 1 منٹ دے وچ کنیاں چنڈاں کھائیں گا توں؟ پنڈ دا چودھری ہن چنڈاں کھاوے تیرے ورگے کمی توں، ماڑی گل۔ سوال کرو۔ چلو، ایہہ سوال بدل لینے آں۔ کرو چینج تے ٹائم کڈھ کے اپنا ذرا ہیٹ وی بدلو تے شرٹ وی چینج کرو۔ چلو، میں بندہ وی چینج کر لینا، 1 منٹ ذرا۔ ہور بھائی جان، کی حال آ؟ شکر اے۔ تہاڈا کی نام آ؟ کاشف بھٹی۔ 150 فٹ لمبی گلی وچ گندا پانی اے ایتھے تک۔ اچھا۔ 1 منٹ چ کنیاں چُبیاں لا لیں گا؟ او بھائی نے، ایہہ تہاڈے علاقے اپنے، مینوں لگدا آبائی علاقے دی گل کر رہے تسیں۔ آبائی علاقہ کی ہوندا وا؟ بس جتھے تہاڈی رہائش ہیگی۔ توں میرے سوال دا جواب دے، توں مینوں ذلیل کرن ٹریا واں۔ تیرے ذہن چ ایہہ وا؟ ذلیل ای کرنا تہاڈے ورگے نوں، ہور کی تہانوں پھل پائیے؟ مینوں کیوں ڈکیا؟ تے میں جاواں ہن میں، میرا کی کم ایتھے؟ لگیا تاں اوہدے نال ہویا۔ ٹھہر جا 1 منٹ، مطلب کہ توں سائیکل موڑ کے آؤنی کرائے تے لئی اے؟ کی گل اے؟ میرا نمبر لے لا، میں نال کال تے گل کر لئیں۔ میں تیرا، توں دس تاں سہی۔ نئیں تے توں، اسیں ویہلے آں تیرے حساب دے، ہیں؟ کوئی کم نئیں؟ جا، مرد فلم چ کم کیتا توں مطلب؟ کیہڑی مرد؟ توں مینوں ایڈا غصہ چڑھاؤندے آ۔ نک پھڑ کے کنیاں چُبیاں لا لیں گا 1 منٹ چ؟ بھائی نے، لا ای لاں گے، کوئی 10 20 لا ای لاں گے۔ ارے کڈا بھائی آ توں یار۔ کڈا بھائی ایڈا تے ہے۔ گندے پانی چ وڑ کے توں چُبیاں لائیں گا، توں کڈا برا لگیں گا۔ ایداں دا کم کون تسیں آ جاؤ فیر۔ نئیں، ایداں دا کم کون کردا؟ تسیں آ جاؤ فیر، پچھیا کاہدے لئی فیر؟ فیر غصہ کاہتوں کرن ڈیا یار توں؟ ایہہ عینک لگی کہ منہ تے منجی ٹنگی؟ میں بعد چ کردا تہاڈا۔ اچھا جی، تسیں لگ گیا ٹائم ہن تہاڈا؟ ہاں جی، میں مطلب 3 مہینے بعد آیا تیرے کولے، میرے سٹ لگی آ۔ سٹ اسیں لوائی اے سٹ؟ توں سوال مطلب سٹ لگی، میں تیرے واسطے فروٹ لے کے آؤندا؟ تینوں سوال دا جواب آؤن نئیں ڈیا۔ گلاں سوال توں اوہی بے تکے جیہے سوال کوئی۔ تہاڈے سٹ لگی نا؟ ہاں جی۔ سٹ لگی نا تہاڈے؟ ہاں جی۔ کدی تہاڈی لت تے سٹ، کدی تہاڈے منہ تے سویلنگ ہوئی ہوندی اے تے تسیں ویہلے ہو کے ماری جاؤ ہاں اک واری۔ بھائی، تسیں کانے او، عینک کیوں نئیں لاؤندے؟ نالے ٹوپی، تسیں کی انھیاں دے امپائر آ کی تسیں؟ اوئے فیشن آ، فیشن آ، عینک ویکھ تاں گلاسز نویں چلے، میں لے لئے۔ ایہہ نویں چلے آ؟ توں سوال دا جواب دے یار۔ او یار، کیہڑے تیرے سوال دا جواب دیواں؟ ہیں؟ پچھ جے، چل پچھ۔ یار، میں تینوں اگے سوال کیتا، اوہدا توں جواب دتا۔ بھائی، توں پچھے سائیڈ تے کر لا، کوئی کھبے سجے کر لا، اگے کی مطلب؟ بھا جی، میں تہاڈے کول آخری سوال کرنا وا۔ آخری مطلب صبح تینوں پھانسی آ؟ ہیں؟ توں ذبح ہو جانا اج رات نوں، ٹرین تھلے آ جانا، کاہدا آخری سوال تیرا؟ یار، توں گل تے سن لا میری پوری یار۔ او یار، تیریاں کنیاں سن لیاں، سر درد کرن لگ گیا ہن تے میرا۔ توں اینیاں گلاں جیہڑیاں کریاں، اک سوال دا سمپل جیہا جواب دے کے جان چھڑا میرے کولوں۔ اک 5 مرلے دا پلاٹ آ۔ اچھا۔ ایہہ دیکھیا، راضی ہویا پلاٹ توں۔ اوہدے وچ پورے محلے دا کوڑا اکٹھا ہوندا ای۔ بہت ماڑے علاقے چ رہنا بئی توں۔ او سوال تے سن لا۔ او نئیں نئیں، توں سوال کی، بڑے گھٹیا علاقے چ رہنا یار، کوئی علاقہ چینج کر یا اپنی رہائش چینج کر میرا بھرا۔ بندہ برا لگدا، 2020 دے وچ توں یار روڑی، تہاڈے محلے چ روڑی اے، توں اوتھے رہنا۔ توں پورا سوال وی نئیں سننا ہن۔ سوال تیرا ہے ای نئیں سننے والا۔ آہ جداں دے توں سوال کردا نا، ایہہ میرے ولوں توں جواب ای سمجھ۔ اوئے اللہ دے بندیا، میرا پورا سوال تے سن لا یار۔ سوال آ کہ مہندی حسن دی غزل آ تیرے میں پورا سناں وی؟ توں سوال دا جواب دے تے جان چھڑا۔ او چل پچھ یار سوال۔ ویرے، ہن میں نئیں پچھنا۔ جا میرا بھائی نکل۔ نئیں نئیں، کی مطلب پچھنا نئیں؟ اسیں پاگل آں؟ ایتھے گھنٹے توں تیرے نال ذلیل ہو رہے آں، ہن توں کہندا پچھنا نئیں۔ نئیں۔ سوال، میری گل سن، توں سوال نہ پچھیا، بچیا توں نئیں اج جاندا ہویا ایتھوں۔ تینوں پتہ اے علاقہ میرا۔ نو بہہ جا توں ایڈا۔ او کی ایڈا، تیرے سامنے ای آ جڈا وی آ۔ ہن توں میرے کول سوال پچھنا ای، میں تینوں دس تا۔ علاقہ تیرا، ایڈا توں کات گیا۔ کیسا تیرا منہ آ، ٹرین چ کالونی کڈھی ہوندی، کی میں تینوں جگت کرتی وی؟ تیرے ورگا بندہ دوروں آؤندا ہووے نا، یار دوست دیکھ کے کہندے، "اوہ کھچ آؤن ڈئی آ۔" ایہہ ذہن چ رکھنا توں۔ یار اللہ دے بندیا، توں مینوں معافی نئیں دے دیندا؟ یار معافی کاہدی؟ کیسا توں جنگی جہاز چ کنک آئی ہوندی کی؟ 1 منٹ ویٹ کرنا، میں تیرے نال بعد چ سوال میری گل سن، توں میری معشوق آ، میں تیرا ویٹ کرنا؟ ویٹ کس گلوں تیرا ویٹ کرنا؟ تیرا مانترا ہے ویٹ کرانے والا؟ تینوں لے کے کیہڑا آیا؟ تینوں حسنین ای لے کے آیا نا؟ حسنین ایمبولینس چلاؤندا، مینوں لے کے آیا یا اوبر تے آ اوہ؟ بہت شوق۔ او بھائی، سانوں آپ وی آنا آندا وا۔ 2 منٹ ویٹ کرو گے؟ او یار، کاہدا ویٹ؟ ہیں؟ کاہدا ویٹ؟ 2 منٹ توں واش روم چلاں توں؟ منگن والے کول ادھار لیا ہوندا۔ جداں کھچن ڈیا وا نا، جداں مینوں کھچن ڈیا وا۔ او بھائی، میرے نال گل کر، بہت قبرستان تالا لگیا ہوندا، کی تینوں کی چاہیدا دس ہن؟ مینوں معافی دے دے میرا بھائی۔ معافی نئیں تینوں ایدھوں ملنی۔ میک رکھ لا، میرے کیمرے رکھ لا۔ میک تیرا بہت بئی باٹا والیاں دا میک رکھ لواں تیرا میں؟ کی گردہ ویچ دیواں تیری خاطر، میں کی کراں؟ گردہ تیرے چ ہے کیہڑا گردہ؟ توں تے مینوں لگدا بیٹری تے ایں۔ سوال میں تیرے نال کیہڑا کراں؟ گھر چوں نالائق بچہ توں آ۔ دس دے مینوں، تیری تیسری چوں وی کمپارٹ سیگی، میں تیرے نال کی سوال کر لواں، دس دے۔ توں میری ذہانت نوں نہیں جاندا۔ محسن بنیا، میں تیرے نال کی سوال کراں؟ بھاویں تسی اینکر انج او جداں جھلنگی چ ویہڑا بنھیا ہوندا۔ میں حساب لایا توں وی اوہدے نال دا ای آ۔ میں تھوڑا ہتھ ہولا رکھیا اے۔ میں علیحدہ، اوہدے نال نہیں۔ توں علیحدہ ای ہو جا، میرے توں وی علیحدہ ہو جا۔ تسی اینکر انج او جداں نھیری چ کاپی ماری ہوندی۔ اچھا جی۔ تسی انج او جداں نھیرے چ چنڈاں کھادیاں ہوندیاں۔ اچھا جی۔ ایہہ مچھاں کہ برف کھچن والی قینچی؟ واہ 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 واہ، کیا بات! اگے؟ ایہہ تسمے ویرے جتی چ پائی دے، بوٹ چ پائی دے، تسی ٹوپی نوں پائے۔ سن لیا؟ یار، تینوں وی پھکا۔ نہیں، نہیں، سن لیا۔ یار، تینوں وی شہزادہ لگا۔ دسو، جواب دیو تسی۔ ایدھر میرے ول ویکھ، اوہ ٹینک چ سالگرہ منائی ہوندی۔ ہن اوہدا سن، اوہدا سن۔ بھٹی۔ دسو۔ لے، ایڈا ادب والا بھٹی، بھٹی دسو۔ بھٹی صاحب، اک سوال۔ فیر کریے۔ دسو۔ تسی وی میرے ای او دوست۔ مہربانی۔ سوال میرا تیرے کول ایہہ وا کہ میری گل سن، سوال آخری کراں گا تیرے کول، اس توں بعد سوال نہیں کراں گا۔ دسو کیہڑا سوال اے؟ ہاں۔ مینوں لگدا تسی نا ایس ٹائم میرے کول مکے کھا لینے آ۔ ایس ٹائم نہ ماریں، گھنٹہ ٹھہر کے مار لئیں۔ میں آپ آواں گا تیرے کول کھان، مینوں ایڈریس دے جا۔ تیری مہربانی، نھیرا ہو رہیا وا، بچے پچھے ڈگن ڈئے آ، کیہڑے کمیں لگ گیا یار توں؟ توں چل جا، میں سنگل پایا تینوں، جا چل جا۔ کیسا تیرا منہ آ، ٹیرے نے لینز لائے ہوندے۔ توں آ دو او بھائی بہت قیدی چھٹیاں تے آیا۔ او جداں دے تیرے نین نقش آ نا، توں جا کے لاری اڈے منگ۔ آہ دیکھ، بھلا ہووے تیرا، توں اوتھے منگ، یا اللہ۔ فٹ۔ میں گانا سناؤن لگا سی آڈینس نوں۔ او بھائین، کیہڑی آڈینس تہاڈی؟ یار، توں گانا سن کے تے دیکھ نا، سریلا گانا۔ کیہڑا تسی کبڈی دا میچ لایا جیہڑی آڈینس لئی فیر؟ یار، گانا سننا، تیری مہربانی۔ چلو سناؤ۔ او قاصدا کر آ پتا ڈولا لڑے۔ سنو گانا، میں چلا، اللہ حافظ۔ پر کراؤ پرے۔ ناظرین، تسی تاں سن رہے او نا۔ او قاصدا کر آ پتا ڈولا لڑیا ودا اے۔ ہا بولے دا وی نہیں، کئی دسے دا وی نہیں۔ ہا گلاں مٹھیاں او مٹھیاں کرے دا وی نہیں۔ ناظرین، مزہ آیا۔ تسی خود دسنا وا، تسی آپ کہو گے نیکسٹ پروگرام وچ کہ مٹھے گانا لازمی اپنا گایا کر۔ لو ناظرین، سانوں اجازت دیو تے دعا کرنا کہ اللہ تعالیٰ مینوں سٹ توں جلدی نجات دلواوے تے مینوں جلدی آرام آوے۔ تسی دیکھیا تے آ کہ اج جو میں حسنین دا حال کرنا نا، کداں کداں دے کریکٹر پھڑ کے لیا تے کٹنوں بچیا میں۔ اپنا بہت زیادہ خیال رکھنا تے اوہناں دا خیال رکھنا جنہاں دا کوئی خیال نہیں رکھدا۔ ہسدے وسدے رہو، خوش و خرم رہو تے ساڈے چینل نوں لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو تے دیکھدے رہنا سجاد جانی آفیشل۔